بھراؤ تے ڈبری دیاں بہنو، کی حال اے؟ خیر صلا اے؟ امید کرینا میرے ویکھن والے بھرا، سنن والے بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ تے اج اساں جناب اڈا وجیاں والے وہاڑی دے وچ شوٹ کر رہے ہاں جناب، کمبوہ ٹی وی ایچ ڈی اچ، جیندے وچ اساں ڈرامہ جناب ناگن ڈرامہ بنا رہے ہاں۔ بڑا اچھا ڈرامہ جیہڑا اپلوڈ ہونا اے جناب جی کل کمبوہ ٹی وی تے۔ تے میرا اج دی ایہہ ویڈیو بنان دا ایہہ مقصد اے کہ استاد منظور حسین کرلو دے صاحبزادے جناب چاندی کرلو صرف دو چینل تے کم کرن، کمبوہ ٹی وی تے، تے جگنی ٹی وی ایچ ڈی تے۔ میرے آکھن دا مطلب ایہہ اے کہ انشاءاللہ، انشاءاللہ استاد منظور کرلو والی ٹیم بدھ توں شوٹنگ ہو رہی اے جگنی ٹی وی تے۔ اللہ دے حکم نال اساں ہن اونجے پرانے رنگ استاد منظور کرلو والے لائے ہونے۔ جیہڑے ساڈے فنکار ہن جناب، ڈبری صاحب ہو گئے، استاد منظور کرلو دا صاحبزادہ چاندی کرلو ہو گیا، ہور وی ساڈے نال جیہڑے دوست کمبوہ ٹی وی ایچ ڈی دے فنکار ہن، ایہہ وی ساڈے نال کم کر رہے ہن۔ تے اللہ دے حکم نال چینل جگنی ٹی وی نوں اُتا لائم ساں تے کمبوہ ٹی وی، ایہہ دو چینل ساڈے بالکل ذاتی نیں۔ تے باقی چاندی کرلو کجھ گل کریسی جی۔ چاندی۔ جی، میں تہاڈے نال ایہہ گل کرنا چاہنا کہ جیہڑے میرے والد دے فین ہن یا جیہڑے اوہدے نال پیار محبت کرن والے ہن، برائے مہربانی کر کے میرے نال پیار رکھو، انشاءاللہ تعالیٰ تہاڈے نال پیار اس توں دگنا رکھیساں۔ اور یقیناً ایہہ دو چینل ساڈے چلدے پین، کمبوہ ایچ ڈی ٹی وی تے جگنی ٹی وی۔ انہاں نوں تسی ویکھنا اے تے لائک کرنا اے تے سبسکرائب کرنا اے تے اچھے اچھے کمنٹ بھیجنے۔ ہاں، ایہدے وچ ملنگ ہی کم کریسی۔ چل ملنگ، تھوڑی جیہی مستی والی بین۔ پر اوہ کر کے۔